میں نوکری ان الفاظ نال شروع کرن لگا کہ بندہ میں عاجز گناہگار تیرا تے کریں اپنے کرم دا دان سائیاں. بندہ میں عاجز گناہگار تیرا کریں اپنے کرم دا دان سائیاں. تیرا در چھڑ کے کیڑے در جاواں ٹھیڈے ماردا سارا جہان سائیاں. تیرے کرم دا نہیں کوئی حد بننا تو رحیم کریم رحمان سائیاں. میں جو بیاں تینوں پتہ ہی سارا نہیں تیرے تو لک لکان سائیاں. صدقہ اپنے حبیب دا اے مولا کڑی نزادی کریں آسان سائیاں. صدقہ اپنے حبیب دا اے مولا کڑی نزادی کریں آسان سائیاں. چولی اڈ کے تیرے دربار وچوں بھیک منگ دے سخی سلطان سائیاں. پھر دی بیڑی طوفاناں چ نہیں ڈب دی جدا تو ہوویں نگے بان سائیاں. پھر دی بیڑی طوفاناں چ نہیں ڈب دی بھئی جدا تو ہوویں نگے بان سائیاں. پردے ادو نیازی دے کج لویں جدو معاشر دا لگے میدان سائیاں. پردے ادو نیازی دے کج لویں جدو معاشر دا لگے میدان سائیاں. اور اللہ دی حمد وچ پنجابی دا شعر مینوں انج پسند ہے جویں عاشقاں نوں مدینہ پسند ہے. دوستان گرامی پنجابی دا شاعر ہے گل اللہ دی حمد دی کردا ہے. آگے میڈا اللہ بول محبت دے نال ایک دفعہ اونچی سبحان اللہ بولو گے تاکہ مینوں پتہ لگے جو میں گل پیا کرنا جناب تک پہنچ دیے پئی. دوستان گرامی پنجابی زبان دی بات ہے اور جس رنگ رب کریم رنگے او ہور کسے رنگ رنگ دا نہیں. جس رنگ رب کریم رنگے او ہور کسے رنگ رنگ دا نہیں. کوئی جیڑا ہی طاقتور ہووے او دے حکم اگے کوئی کھنگ دا نہیں. کتے پرے نے گلے گدام یارو کسے گھر وچ آٹا ڈنگ دا نہیں. صدقے جاواں میں اس کریم تو بھئی جیڑا دئی جاندا دے کے منگ دئی نہیں. صدقے جاواں میں اس کریم تو صدقے جاواں میں اس کریم تو بھئی جیڑا دئی جاندا دے کے منگ دئی نہیں. اگلی بات سماعت فرماؤ. مولا تو قدرت کمال رکھنے تے پتھر چکیڑے نو پال رکھنے. یعنی طبیعت اجازت دے کروں اجازت ملی ہوئے تے سبحان اللہ اچھی دیو. کئیاں نو کروں اجازت نہیں مل دی اس واسطے انہاں دی مجبوری ہوندی ہے. چلو جے دی مجبوری ہوئے او دوستان گرامی قدر اپنی مجبوری تے قائم رہے. باقی حضور دی محبت چاہے تے سبحان اللہ اچھی فرما لے. بس تھوڑا جا ابتدا ہے گڈی ذرا ٹیشن تو باہر نکل لے پھر اللہ رسول مہربانیاں فرمائے گا. 2-4 سال پہلے جڑا رضوان تواڈے پنڈ ہی چاہندا بالکل سیم کوئی ہوئے. لیکن دوستان گرامی قدر توجہ تھوڑی جی دیو. میں جڑی گل کرن لگا کہ مولا تو قدرت کمال رکھنے تے پتھر چ کیڑے نو پال رکھنے. مولا تو قدرت کمال رکھنے تے پتھر چ کیڑے نو پال رکھنے. بارشاں بھی خود وسانے تے گھونسلے بھی سنبھال رکھنے. بارشاں بھی خود وسانے تے گھونسلے بھی سنبھال رکھنے. میرے جرمہ تو آشنا ہو کے پردے مڑ بھی تو ڈال رکھنے. مولا تیرے رازاں نو کون سمجھے تو کنڈے پھلاں دے نال رکھنے. فریدیے بھی تے ہر نے منے ہیں تو گدڑیاں دے وچ بھی لال رکھنے. فریدیے بھی تے ہر نے منے ہیں کہ تو گدڑیاں دے وچ بھی لال رکھنے. قبلہ فریدی صاحب تواڈی اجازت نال آخری شعر تے پھر جناب نو دعوت تے نات ایک دفعہ محبت دے نال سارے کو سبحان اللہ. دوستان گرامی میں سمجھنا میں نکما جا نالائق جا دوستان گرامی آدمیاں لیکن میں اتنا مصروف ہاں. مینوں پتہ ہے جس طرح میں ٹائم کٹ کے آیا میرے بھائی تے ماشاءاللہ ملک دے عظیم سناخانے دن ہوندا ہے رات ہوندی ہے لباں تے مصطفیٰ دی نات ہوندی ہے. حضرات گرامی قدر میں جناب دی طبیعت جناب دے تقاضیاں نو اچھی طرح سمجھنا. اے شعر جناب تک پہنچا کے مائک آپ تک پہنچانا چاہنا ذرا ایک دفعہ جا کے سبحان اللہ پھر کہہ دیو. دوستان گرامی پنجابی زبان دی بات ہے. ایک عاشق نے بڑی خوبصورت بات لکھی اور واقعی یہ سچی بات ہے حق بات ہے. کرم بن کے سونا جی آیا نہ ہوندا. بھئی کرم بن کے سونا جی آیا نہ ہوندا. غریباں دا دل مسکرایا نہ ہوندا. کرم بن کے سونا جی آیا نہ ہوندا. غریباں دا دل مسکرایا نہ ہوندا. سانو تے گناہاں دی دھوپ ساڑ دیندی جے سونے دی رحمت دا سایہ نہ ہوندا. سانو تے گناہاں دی دھوپ ساڑ دیندی جے سونے دی رحمت دا سایہ نہ ہوندا.
پہلیاں امتاں سن کردیاں گناہ بڑے تے وگڑ جاندا سی بدکار دا منہ کوئی اج بندہ گناہاں دے وچ وڑیا کدی بدلیا نہیں گناہگار دا منہ اے گندی مندی تھاں تو رک دے نہیں رہندے تھاں مار دے منہ حافظ اج بھی جہان غرق ہو جاندا بس یار نو مار جاندا یار دا منہ بھاویں غم دی رات بڑی ہے پر سونے دی ایک چات بڑی ہے بیٹھے ہو تو تھوڑی جی حرکت وچ برکت ہے ویسے تھوڑی جی زبان نو حرکت دیو برکت ہو جائے گی میں عرض پیا کرنا بھاویں غم دی رات بڑی ہے سونے دی ایک چات بڑی ہے میں چھوٹا تے مڑ کی ہویا میرے نبی دی ذات بڑی ہے بھاویں غم دی رات بڑی ہے سونے دی ایک چات بڑی ہے میں چھوٹا تے مڑ کی ہویا میرے نبی دی ذات بڑی ہے تیری بخشش دے لئی ناصر سونے دی ایک نعت بڑی ہے تیری بخشش دے لئی ناصر سونے دی ایک نعت بڑی ہے بات جب بھی کرتا ہوں رسالت معاب کی میرے لبوں سے آتی ہے خوشبو گلاب کی میں تو قبر میں بھی پڑھوں گا نعت مصطفیٰ بات کی جب فرشتوں نے میرے حساب کی حضرات دنیا میں سرکار کی نعتیں پڑھتے رہے سنتے رہے ہر ایک لمحہ قبر میں بھی تھی نعت لبوں پہ عادت ہی کچھ ایسی تھی حضرات سادی درنگے نہ جامی درنگے اے سادی درنگے نہ جامی درنگے نہ صابر نہ خسرو نظامی درنگے آج تیری تے میری ہے جو پئی عزت ہندی ہے سارا نبی دی غلامی درنگے آج تیری تے میری ہے جو پئی عزت ہندی اے سارا نبی دی غلامی درنگے جس بندے تے سرکار دی غلامی دا رنگ چڑھے ہے محبت نال بولے سبحان اللہ دوستان گرامی محمد کی محبت یہ بات توڑے بچیاں نو بھی یاد ہے کہ محمد کی محبت دین حق کی شرط اول ہے اگر ہو اس میں کچھ خامی تو سب کچھ نامکمل ہے دوستان گرامی یہ محفلہ حضور دی محبت دا پیغام دین دین حضور فرمایا اولاد نو تین کم سکھاؤ اپنے نبی دی محبت سکھاؤ اپنے نبی دی آل دی محبت سکھاؤ قرآن دی تلاوت سکھاؤ دوستان گرامی یہ سرکار دے میلاد سرکار دیاں محفلاں اے دوستان گرامی حدیث تے مکمل عمل پہ ہوندہ ہے کہ دوستان گرامی حضور دی محبت نال سینے منور ہوندن اور ساڑی آن علی نسل حضور دی آل دا عدب کر دیئے انہاں دے سینے چ محبت رسول پیدا ہوندی ہے آل رسول دا عدب پیدا ہوندہ ہے دوستان گرامی قدر قرآن دی تلاوت میرے کریم زینت القرآن فخر القرآن فضیلت شیخ شیخ التجوید جناب قاری اللہ دتا سعیدی صاحب دامت برکات مولا میں سمجھنا اس چک نمبر 114 10 آر دی خوش قسمتی اللہ پاک نے ایسا قیمتی ہیرا اس 14 چک نو عطا کیتا ہے دوستان گرامی میرے کریم قبلہ قاری اللہ دتا سعیدی صاحب دی آواز دے اندر مکمل قرآن پاک دی ریکارڈنگ پوری دنیا دے اندر دوستان گرامی اپنے فیوز و برکات لٹا رہی ہے میں جناب نے بھی گزارش کرانگا رمضان المبارک دے اندر کران تے ہوٹلاں تے دکاناں تے قرآن دی تلاوت چل دیئے دوستان گرامی قدر جمیل ساؤنڈ موبائل والے بائی پاس جہانیاں انہاں کلوں بھی موبائل دے اندر بھی اور دوستان گرامی آڈیو ریکارڈنگ مکمل قرآن پاک انشاءاللہ تھوڑے آنے والے سال دے اندر ترجمے دے نال بھی دوستان گرامی قدر سہولت میسر آئے گی دوستان گرامی قدر اپنے کرنچ قرآن دی تلاوت چلاؤ میرے کریم دی آواز دے اندر ریکارڈنگ موجود ہے دوستان گرامی نیٹ تے سرچ کرو کریم دی مکمل قرآن پاک دی ریکارڈنگ آپ دی خوبصورت آواز دے اندر صحیح صفات لازمہ عارضہ خیال کر دیا ہویا تجوید و قرات دوستان گرامی قدر آپ بے تاج بادشاہ نے دوستان گرامی آپ دی مکمل ریکارڈنگ موجود ہے نیٹ تے دوستان گرامی اپنے موبائل ڈاؤن لوڈ کراؤ دوستان گرامی اپنے کران چلاؤ برکت ہی ہوئے گی اور ایک عاشق نے بڑی پیاری ایسے قرآن دے حوالے نال میں بات یاد آ گئی ایک عاشق لکھیا پھول دی رنگت نکھار اندر ہے عامر مستی بہار اندر دوستان گرامی میں عرض کر رہا سا پھول دی رنگت نکھار اندر بھئی پھول دی رنگت نکھار اندر ہے عامر مستی بہار اندر جدوں کوئی کاری قرآن پڑھ دے حسین ٹھر دے مزار اندر جدوں کوئی کاری قرآن پڑھ دے حسین ٹھر دے مزار اندر اور گرامی گڑتی وچ نبی دا پیار شامل
نبی نبی نہ کریے تے کی کریے گڑتی وچ نبی دا پیار شامل بھئی نبی نبی نہ کریے تے کی کریے منن والے اللہ دے ولیاں دے غوث جلی نہ کریے تے کی کریے چرچا اللہ پاک دیاں نعمتاں دا بھئی گلی گلی نہ کریے تے کی کریے اہل بیت دے سجن غلام ہو کے علی علی نہ کریے تے کی کریے اہل بیت دے سجن غلام ہو کے علی علی نہ کریے تے کی کریے تواڈی سریکی دے شاعر نے کمال دی بات لکھی ساکو آسرے ہند مٹھے مدنی دے ماشاءاللہ بارک اللہ جنو آسرا واقعی مدینے والے دے وہ بندہ اچھی سبحان اللہ فرما لوے میرا دل کردا ہے کہ دوستان گرامی ساڈی زراعت بڑی خسارت پہ جاندی ہے کچھ سالاں تو دوستان گرامی قدر کپا دے جڑے حالات نے وہ جناب دے سامنے نے تے ہن پھر اگے کپا دی کاشت دا موسم ہے میری بات تو نہیں سمجھ آ رہی ہے ویسے میں نے پنجابی آندی ہے کیونکہ میری مادری زبان ہے اردو بھی آندی ہے دو چار جماعتہ پڑھے ہویا دوستان گرامی سریکی اس واسطے ترلا مارنا پیا بھی میرے بلوچ خان صاحبان نے جو سونا پروگرام سجائے تے یقیناً بلوچ خان صاحبان سریکی زبان رکھ دیں دوستان گرامی قدر میں اس واسطے ترلا مارنا کہ بات تواڈے تک بالکل صاف الفاظ پہنچے تسا سبحان اللہ دی داد دیو کئی بندے داد نہیں دیندے پے دوستان گرامی سبحان اللہ نہیں پڑھ دے پے انہاں واسطے میں وقت دے تقاضے نو ویکھ کے اے چولی چاہ کے دعا کرن لگا یا اللہ جڑا اچھی سبحان اللہ پڑھے کنک نال تا جو بنی سو بنی کپاہ نو وائرس نہ لگے ہوں کریم ایک اور دعا ہی ہے اگر اجازت دیو آمین آکھو تے اویت کر دینا یا اللہ جڑا اچھی سبحان اللہ پڑھے اس بندے نو چینی 35 روپے کلو گھیو 70 روپے کلو ملے اوہ ہن تے خوش ہو کہ آمین ہی آکھو سبحان اللہ ہی آکھو یار ویسے اے دعا تواڈے واسطے زیادہ موضوع ہیں میرے کریم دوستان گرامی علماء نات خان مولوی حضرات دوستان گرامی سانو پریشانی کوئی نہیں ساڑھے لوگ چینی 300 روپے کلو گھی 500 روپے کلو ہو جائے اسی کھروں کھائیے تو سانو فکر ہوئے گی نا اے دعا تو آڑے واسطے کیتی ہے ذرا خوش ہو کے کہو سبحان اللہ دوستان گرامی اللہ رسول دے ہر نوکر نو خوشحال فرمائے ایک عاشق دا شعر میں نو بڑا پسند ہے سادہ جی بات ہے آدم مفکر چنگا یا ادیب ٹھیک ہے اے معاملہ سارا عجیب ٹھیک ہے گستاخ نبی امیر گولے محمد عاشق غریب ٹھیک ہے اور زندگی دے مزے تانے قبلہ سید زبیر شاہ صاحب زندگی دے مزے تانے کوئی بندہ امیر ہوئے تے محمد دے دردہ فقیر ہوئے دوستان گرامی زندگی دے مزے تانے بندہ امیر ہوئے محمد دے دردہ فقیر ہوئے اور سجنا جتنا امیر بن جا بھمیں گورنر وزیر بن جا وڈی عزت ہے اس دے اندر نبی دے دردہ فقیر بن جا بھئی وڈی عزت ہے اس دے اندر نبی دے دردہ فقیر بن جا آغاز پہلوں آخیر بعد آغاز پہلوں ہر ابتدا سے پہلے ہر انتہا کے بعد ذات نبی بلند ہے ذات خدا کے بعد دنیا میں احترام کے قابل ہیں جتنے لوگ میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد دنیا میں احترام کے قابل ہیں جتنے لوگ میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد لیکن جڑی گل میں موضوع دے مطابق کر رہا سا آغاز پہلوں اخیر بعد اکھ پہلوں نیر بعد تصور پہلے تصویر بعد فقیری پہلے فقیر بعد بادشاہ پہلے وزیر بعد افسر پہلے مشیر بعد مقرر پہلے تقریر بعد خدا نے جنت چیویں کرنے غریب پہلے امیر بعد خدا نے جنت چیویں کرنے سنی خدا نے جنت چیویں کرنے غریب پہلے امیر بعد میں اپنیاں ایسر دیاں اکھا نالے حدیث پڑھیے حضور فرمایا میرا غریب امتی امیرہ نالوں 500 سال پہلے جنت دے اندر اللہ داخل فرما دے گا دوستان گرامی امیر دنیا تے اللہ نے جو دیتا ہے دا حساب دیندے رہ جانگے غریب 500 سال پہلے جنت مان جانگے دوستان گرامی قدر جنہوں اس نسبت تے فخر ہے اللہ دی عزت دی قسم کھا کیا نہ سنیو حضور فرمایا جڑا اللہ دی تھوڑی دتی تے راضی ہو جائے گا اللہ دے تھوڑے عملان تے راضی ہو جائے گا حضرات گرامی شکر کریا کر اس مالک دی بارگاہ چ اگر اللہ نے تینوں دنیا تے مال تھوڑا دیتا ہے تے اللہ تیرے تھوڑے عملان تے بھی راضی ہو جائے گا حضرات گرامی جنہاں نو دنیا تے دیتا ہے دا حساب بھی دین گے
بلے شاہ قصوری دیو سچی بات یاد آندی ہے پئی، آپ فرماندے ہیں حج بھی کیتی جاندے ہو، لو بھی پیتی جاندے ہو، کھا کے مال یتیمان دا تے پاج مسیتی جاندے ہو، بیٹھے ہو بھاگ گئے ہو۔ دوستان گرامی قدر اے شعر میں اگلے دوستان گرامی سٹیپ دے اندر پیش کر کے اپنے کریم نو دعوت خطاب پیش۔ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، آقا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، آقا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا، سید ہووے سخی نہ ہووے اے میں نہیں مندہ، سید ہووے ولی نہ ہووے اے میں نہیں مندہ، حسین نیزے قرآن پڑھ کے دسیا لوکو علی دا بچڑا علی نہ ہووے اے میں نہیں مندہ، حسین نیزے قرآن پڑھ کے اے دسیا لوکو علی دا بچڑا علی نہ ہووے اے میں نہیں مندہ، سید در در جاندہ چنگا نہیں لگدا، سید کسے اگے ہاتھ پھیلاندہ چنگا نہیں لگدا، اے کتنا بھی خشک ہو جاوے دریا ناصر شاہ کدی نہر نو ترلے پاندہ چنگا نہیں لگدا۔ حضرات دنیا حسن و جمال نال سجدی، جڑا واقعی آل رسول نال پیار کردہ ہے وہ بولے سبحان اللہ۔ اے دنیا حسن و جمال نال سجدی، چنگی گل سجے تے مثال نال سجدی، گود یارو ماں دی لال نال سجدی، عاشقی حضور دی بلال نال سجدی، ناصر شاہ اسمان تاریاں نال سجدہ، اے ترتی حضور دی آل نال سجدی، ناصر شاہ اسمان تاریاں نال سجدہ، پر اے ترتی حضور دی آل نال سجدی، عشق کوئے رسول رکھتا ہوں، سہنے دل میں یہ پھول رکھتا ہوں، قبر میں اتنا جواب کافی ہے کہ حب آل رسول رکھتا ہوں، قبر میں اتنا جواب کافی ہے کہ حب آل رسول رکھتا ہوں۔ وہ پیغام جڑا بلے شاہ قصوری دا پیش کرن لگا سا، اسے کلام دے نالی دعوت خطاب دے نظر اونچی سبحان اللہ فرماؤ۔ دوستان گرامی عارفان دا بادشاہ پیر باؤ فرماندہ ہے، حسن دے کے رون لے ہوئی تینو دتا کس دلاسا ہو، عمر بندے دیئے میں جے میں پانی وچ پتاسا ہو، سوڑی سامی سٹ گتے سن پلٹ نہ سک سے پاسا ہو، صاحب تیتھوں لیکھا منگسی اوے رتی گھٹ نہ ماسا ہو۔ تے بلے شاہ فرماندن حج بھی کیتی جاندے ہو، لو بھی پیتی جاندے ہو، کھا کے مال یتیماں دا پاج مسیتی جاندے ہو، پھٹ دلان دے سیندہ کوئی نہیں، ٹوپیاں سیتی جاندے ہو، فرض پلائی پھر دے ہو، نفلان نیتی جاندے ہو، نفس تے چھری پھیر دا کوئی نہیں، دمبے کیتی جاندے ہو، کوئی تے دسو بلے شاہ نو ایک ہی کیتی جاندے ہو، کوئی سمجھاؤ بلے شاہ نو وہ ایک ہی کیتی جاندے ہو، پڑھ پڑھ لم ہزار کتاباں پر کدی اپنے آپ نو پڑھے ہی نہیں، جا جا وڑنے مندر مسیطہ کدی من اپنے وچ وڑے ہی نہیں، اے میں روز شیطان نہ لڑنے وہ کدی نفس اپنے نال لڑے ہی نہیں، بلے شاہ آسمانی اڑ دیاں پھڑنے جڑا وچ بیٹھا اے نو پھڑے ہی نہیں۔ میں گلاں نال اتفاق کرو اے جڑی گل پیا کرنا سچی کرنا پیا، اور پھر کسی ایرے غیرے دی نہیں، قصور دے تاجدار بلے شاہ قصوری دی گل لے۔ دوستان گرامی یہ پیغام لو، توبہ دا وقت گناہاں تو بچ جا، توبہ دا وقت گناہاں تو بچ جا، دوزخ دیاں تتیاں پاواں تو بچ جا، امیران دی دولت تو پاویں ڈرینا، یتیماں دیاں بددعاواں تو